سچی توبہ کرے تے میرا اللہ تینوں بھی معاف کر دے گا۔ اوہ خدا دا واسطہ ہے اپنی بیٹیوں سے پوچھ لیا کرو میں نے تیری شادی کرنی ہے، اپنے بیٹوں سے پوچھ لیا کرو، خدا کے لیے یہ غیرت کا مسئلہ نہ بناؤ، اپنے گھروں میں امن سکون لے آؤ، قتل و غارت سے بچ جاؤ، عزتوں کو برباد نہ کرو، عزتوں کو برباد نہ کرو۔ میں جملہ کہاں گا کہ عید آ رہی ہے، گل سیویاں دی نہیں، گل پھیونیاں دی نہیں، گل شیمپو دی نہیں، گل صابن دی نہیں، اے تے لاہور دی منڈی چوں وی لب جاندیاں ہیں، اے تے فیصلہ آباد دے 8 بازاراں چوں وی لب جاندیاں ہیں، جھنگ بازار چوں وی لب جاندیاں نے، اے ہر منڈی چوں ہر شے لب جاندی ہے، پر انہاں منڈیاں چیزاں لے جان والا باپ نہیں لبدا، ویر نہیں لبدا۔ میں جننے دوست بیٹھے جے عید خالی نہ جان دیا کر، عید بڑی ہوئے عید چھوٹی ہوئے، عید خالی نہ جان دیا کر، لوکاں دیاں جد اجڑن تیاں اور جاندیاں نے پیکے، میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے۔ اپنیاں بیٹیاں پہناں دی عید کلیا کرو، اور کئی پرا بڑے سور کھان والے ہوندے نے، پہناں دا حق کھا کے بھی پہناں پھل جاندے نے، کئی پتیجے بڑے سور کھان والے ہوندے، پھوپھیاں دا حق کھا کے بھی پھوپھیاں دا استقبال کرنا چھڑ جاندے، پھوپھیاں نو پروٹوکول دینا چھڑ دیندے نے۔ او خدا دا واسطہ جے اپنے باپ دیاں پہناں دا حیا کریا کرو، پھوپھیاں دا حیا کریا کرو۔ آج کنے مسلمان پرا بیٹھے نہیں، میرے نبی کریم دی شان ویکھو، مصطفیٰ دی عزت عظمت ویکھو۔ حنین پتہ ہویا نا، ذرا لفظ سننے والا ہے، حنین پتہ ہویا ویرا آخری باتاں نے پلے بنیا جے۔ میں 5 بجے دا ٹارگٹ لایا سی، چند منٹ جو میں اپنی بات سمیٹ دینی ہے، تیری میری اللہ حاضری قبول فرمائے۔ میں نے سفر بڑا لمبا کرنا ہے، ذرا سنیے گجرات پہنچنا ہے، اللہ حاضری قبول فرمائے۔ میریاں پہنا بھی سن، میرے ویر بھی سن، ذرا لفظ سننے والا ہے، ایمان تازہ وے اللہ راضی ہوئے، احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والوں۔ میرے آج میں دیکھ رہا اکھاں چ آنسو نے، ہر بندہ ایڈی دھیان نہ گل سندا پیا وے۔ جیڑے لڑکے اپنیاں پھپھیاں دیاں ویڈیو بناوندے نے بدتمیزی دیاں، او بشرما تینوں پتہ نہیں رشتہ کڈا گوڑا ہے، تساں فیس بک بھرتی یوٹیوب بھر دیتی ہے، اے جی پھپھیاں پھبے کٹن بشرما۔ ماما سارا خاندان دا سور کھا کے بھی چندہ ماموں تے پھپھیاں عیسیٰ کھڑ کے بھی مانگی سیسا چھڑ کے بھی پھبے کٹنیاں شرم نہیں ہوندی، تینوں حیا آنا چاہی دائے۔ سنیے ذرا تیانا جملہ کہن لگا میں، بڑا وڈا لفظ جے پلے بن لویں، اپنیاں پھپھیاں دا حیا کرے آجے۔ پائی خلیل دی اگر پہن زندہ ہوئے شکیل تے اپنے کار دی سانی چودر سونیوں دے پیران چ وچھایا جے کیوے کدی فون کری پہنانو ویر خیر پہن میں پولے وال تو بول رہا ہے، ویر ایس والے فون کیتا ہے، پہن تیرا ویر اللہ نو پیارا ہو گیا ہے، پیدا کرنے والے دی قسم اٹھانا ہے، ٹیلی فون بند ہون تو پہلا دیا ہے، ویرو میں نو ماڑی نو سمجھے آجے، ویر دا کفن میں لے کے آؤنا ہے، آخری جوڑا میں لے کے آؤنا ہے، تو 5 گز نہ دے وے، پہنا 18 گز لے کے آؤں دیا ہے، جویں بچہ بیٹھ جائے یار نیچے بیٹھ جاؤ، جویں حسین دی پہن دین کربلا چکیا سی، سر میرے کوئی دوش نہ دیوی، ویرا میں مجبوری کتھوں لے آواں، آج کفن میں تیرا شہر مدینہ دوری، عیداں تے شبراتاں آیاں لوگ گرانو آئے، وہ میرے بھائی شکیل عقیل سعید دے کارچ میرے بھائی سعید نو اللہ پتر بھی دے وے، انہاں دے کارچ بڑیاں خوشیاں آن گیاں، عیداں تے شبراتاں لوگ گرانو آئے، او نہیں ہوندے پھر محمد جنہاں نو موتاں لجائے۔ میں جملہ کا کرنا میں کتھوں لباں گے تینوں ماں، دس کتھوں لباں گے، چھڑ کے تر گے ساتھ سارے کلے بے کے روئے، داغ چھوڑے
मौला माए हिंजुआं दे नाल धोइए किनू सुनाइए दिल दियां हावां दस जांदी किते मां दस किथों लभांगे तेनू मां हुण किथों लभांगे। मैं जुमला कहना हुन्ना वे तुसीं भी अपने पल्ले बनो ईद लाजमी भैन नू देन जाया कर जिवें हुसैन दी भैन ज़ैनब करबला च कहा सी सर मेरे हुई दोष ना देवी वीरा मैं मजबूरे किथों ले आवां अज कफन में तेरा शहर मदीना दूरी ओ सबे पीड़ा ने मंदियां पर मंदी भरावां दी पीड़ ओ भैणां किवें जिउंदियां मर गए जिन्हां दे वीर ओ पुत्र मोए नहीं भुलदे नासरा भावें हो के मरन फकीर ओ शाला मरन न वीर किसे दे ते ना होण नमानियां भैणां ओ जिस भैन दा वीर ना कोई उसकी दुनिया तो लेना ओ मिट गए नक्शे कदम वीर दे मैनू वेला आवे खावन वेख घरानू जंदरे लगे मेरियां अखियां लाया सावन ओ डीगर वेले जद कुड़ियां आपो अपने वीर खड़ावन बाइयां मोई समझ के मैथों अपने वीर लकावन ओ शाला मरन न वीर किसे दे ते न होण न मानियां भैणां ओ जिस भैन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना ओ सब परदेसी वतनी आए तू भी वीर मोड़ मुहारा आजा मेरे सोने वीरा तेनू बैठी वादा मारा इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। आखिरी लफ्ज़ां तक दफा करांगा मैं 5 बजे का ही टारगेट लाया सी और मैं बात को अपनी नौकरी पेश कर दी थी मैं चाहना मैं नौकरी कर जावां। हजरत इमाम हसन मुस्तफा अलैहिस्सलाम 25 हज पैदल कीते नहीं एक दिन मदीना पाक ते जा रहे नहीं गिरे वेले जनाब जी एक बाग आया उहदे सामने एक बंदा बैठा वे एक गुल्लर नूं रोटी खिला रहा वे एक बुरकी आप खा रहा वे एक गुल्लर नूं खिला रहा है एक कुत्ते दे मुंह च पा रहा वे। इमाम हसन मुस्तफा अलैहिस्सलाम रुक गए नहीं जन्नत दा शहजादा रुक गया वे नबी दा प्यारा रुक गया वे अली दा प्यारा रुक गया वे सहरा दा प्यारा रुक गया वे हुसैन दा प्यारा रुक गया वे खानदान रसूल दा प्यारा रुक गया है जनती बच्चियां दे सरदार रुके हुए नहीं। फरमाया बच्चिया क्या माजरा वे मां हाज़े ही ये क्या है कहंदा जी एक कुत्ता है गुल्लर सी जवान हो गया है मैं रोटी खाना ही जदों मेरी रोटी खान दा टाइम हुंदा वे मेरे कोल बैठ के खाना खाना जांदा है मैं एक रोटी आप खाना भी एक इनू खिला देना है। हजरत इमाम हसन मुस्तफा आंदे नहीं आ बाग दा मालक दा पता ही कहंदे जी पता बाग दे मालक नू बुलाया कहंदे बाग बेचना है कहंदे बेचना है किन्ने दा बेचना है इन्ने दा बेचना भी कहंदे सौदा मंजूर है बाग दा नौकर बेचना है जी बेचना भी नौकर भी ले ले आओ। हजरत इमाम हसन मुस्तफा बाहर आए कहन लगे ओ नौकरा अज तो बाद तेनू आजाद कीता ते बाग भी तेरे नाल आठ कीता। बाग दे नौकर दियां अखां डुल पईयां खुशी नाल कहन लगे हजूर मैं जात दा नौकर आऊं मेरी औकात इतनी नहीं ते इन्नी मेहरबानी कर दी है कहंदे ने सुन पुत्रा तू जात दा नौकर हो के कुत्ते ते रहम खा रहा है मैं जन्नत दा सरदार हो के तेरे ते रहम क्यों ना खावां। जीम जिन्हां दे कर दरवेश खावन ते फिर उथे गरीबी ने मना की जिथे हुंदिया सुंदिया ना होवे उथे रहमत ने पेरा पावना की। माला वाले सखी नहीं हुंदे सखियां दे कोल माल नहीं हुंदे इथे उथे दोई जहानी
سخی کدی کنگال نہیں ہوندے مالا والے سخی نہیں ہوندے اتے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے اور میں جملہ کہاں گا اپنے دل وچ یہ بات لے جاؤ حضور دے چوکی دار آئے جی حملی والے دے نوکر آئے جی میں جملہ کیا کرنا میں دنیا دیتے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے نسلوں کو غلامی کا اعزاز میسر ہے میرا باپ حسینی ہے میری ماں حسینی ہے میرا باپ حسینی ہے میری ماں حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سون لکو اے مدنی دا کہنے میں حسین وچو میرے جو حسین میں حسین وچو میرے جو حسین میں حسین وچو میرے جو حسین حسین دے دیوانے آندی حسین دے دیوانے آندی حسین دے دیوانے آندی اج بھولے وال چوری خلیل دی دعوت ہے لگی ہوئی لینے ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ یار پھر کہو سبحان اللہ ہاں قسم سبحان اللہ کے آنا خرچہ ہندائی نہ شکیل دی چوکی چے پرچہ ہندائی کیا ہوں جی ہے سبحان اللہ کے آنا خرچہ ہندائی فرشتے سبحان اللہ کے تیرا عرشہ تے چرچہ ہندائی تاڑا کی نام سی پیر احسن صاحب کے آ منظر یہ میرا چاننے گا ہے باللہ چاننے اللہ عمر چھ برکت پائے کہو آمین تھوڑا جہاں کولر چھاڑ دو کہ مولوی نو گاشنا پہ جائے چھاڑ دو پرہ کر لو کوئی گنجیا پرہ ہو جائے ان تک حکومت بھی گنجیاں دی سانو ڈارا ہوندا تینوں کہن لگیا اللہ جاندہ ایمان تازہ ہوئے پتر سیڈ تے ہو جا میرا چانو توجہ میرے وال ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے جی میں جملہ کہاں گا علی دا پیارا ہے تے فاطمہ چودھری خلیل آل محمد دا بڑا عاشق ہے میرا یار میرے کول بے کے کہوے آوی سناؤ تے میں کہا جناب اسی تے حضور تے نوکر آؤ نب جی پڑھو علی دا پیارا ہے تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سون لکو اے مدنی دا کہنے میں حسین وچو میرے جو حسین حسین منی وانا من الحسین میں حسین وچو میرے چو حسین حسین دے دیوانے آندی اج بھولے وال لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین اللہ جنہیں بیٹھے نے جنت دے سرداران دی سرداری نصیب فرما دے
اور جدو اسی مصطفیٰ نو ویکھیے اور چوری خلیل صاحب ارشد صاحب ساری پنجاب پولیس میرے چن مکھن ملائی جدو ویکھن اسی کہیے کنا سونا سونے سونے نو بنایا سونے آندے مان ٹوٹ گئے کنا سونا سونے سونے نو بنایا سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگانا دنیا تے آیا سونے آندے مان ٹوٹ گئے اور میں زلفا کہنا ہونا زلفا نے چھلے چھلے زلفاں نے چھلے چھلے ساری دنیا بہت سونی پر میرے مدنی تو تھلے تھلے ساری دنیا سونی ہے پر حضور تو ماشاءاللہ ماشاءاللہ جنہیں تسی بیٹھے جنہا اکرام میرے نابجی نال پڑھ لوگے نا تنو سرور آئے گا میں شیر پڑھنا تسے نال پڑھنا ہے میں نابجی کہاں سوہ رب دی نبیان دا سردار بڑا تسا کہنا بڑا سونا ہے پتر لیٹ بند کر سوہ رب دی نبیان دا سردار بڑا سارے پڑھ لو سوہ رب دی نبیان دا سردار بڑا سونا سوہ رب دی سوہ رب دی سوہ رب دی نبیان دا سردار بڑا سونا رب خود پیا کہندا ہے میرا یار بڑا سونا کنا سونا ہے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکڑا ویکھاں تے کٹ جے دکڑا دل راوے سکڑا ٹھار جانیاں کیاں میریاں جس بنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا لشکار کہے میں چان کم ہے انصاف نہیں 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 چاند تے چہرہ صاف نہیں چانے آپ پکھا دید داؤ پج لاکے ہوندہ عید داؤ یہ چانو کوئی دا کونے سورج دینی بھی تاؤنے یہ یوسفان دیوانے میں اچھی لیندہ سانی ایک وار جس نے تکیا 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 مڑکے نہ اٹھ سکیا جا پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی آمنا دے لال نو مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دینا لتصویر کٹے حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ دیتا رب نے محمد بنا کے کلم توڑ دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم یہ جملہ سنے میرے جتنے دوست احباب بیٹھے ہیں حضور کی شان بڑی عزت والی بڑی عظمت والی بڑی شان والی ہے اور بابا جی ابراہیم جڑے والے چھڑی پھر لگے نا پہلی آواز لائی بسم اللہ اللہ اکبر کل صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اللہ میری قولی عبادت بھی تیرے واسطے میری پہلی بدنی جانی مالی عبادت تیرے واسطے نہیں جناب جی جڑے والے پڑھے آؤ جناب جی بسم اللہ چھری نہیں چلی پھر چلائی نہیں چلی زور نال پتھر تے ماری نہیں چھریے پتھر کر دینی لوہا کر دینی میرے پتر دی شارہ کوئی زیادہ سکتے نہیں زبان حال بولی کلنا یا نارکونی بردم سلام علی ابراہیم فرمایا آگ دا کم ساڑ دینا ہے جیڑی طاقت تینو ساڑا نہیں دیتا اوہ طاقت میں نو کٹل نہیں دین دی پھر چھری چلائی دنبا زبا ہویا اکھا کھولیا مولا
کیا میرے خلوص کمی رہ گئی؟ اللہ کریم نے فرمایا خلیل تو فرش تے کر اخیر دیتی، میں عرش تے کر اخیر دیتی۔ تو یار ہوندہ حق ادا کرتا، میں بے نیاز ہوندہ حق ادا کر دیتا۔ ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا خلیل میں بچہ کیویں ذبح ہون دینا سی، اس دی لڑی وچوں اپنا محبوب پیدا فرمانا سی، اس دی لڑی وچوں اپنا محبوب پیدا فرمانا۔ آج جڑے تسی بیٹھے جے نا، کئیاں نے پولیس رات اد وچ گھر ڈگ پینا، توجہ کیویں بندے دے بینک چ پیا ہوندا 20 لاکھ، اے ذرا آواز کم کرنا، کلوز ڈبل آواز نہ ہوئے، میں ذرا تھوڑا جی مرمت کر لواں پھر اس تو بعد دعا کرونی۔ آ کئی وچ بیٹھے نے، کئیاں دے بینک چ 10 لاکھ، کئیاں دے 20 لاکھ، میں اپنے دستے انہاں نے سٹے بھی واپس لے لینے۔ کیا بھائی چوری صاحب اینا مجمع بیٹھا گل سننے والی، آج جنہیں مجمع بیٹھے کہدا کروڑ ہے، کہدا 5 لاکھ ہے، کہدا 20 لاکھ ہے، کہدا 30 لاکھ ہے، کہدا 40 لاکھ ہے۔ پتر توجہ کرو میرے بل، 40 لاکھ ہے، 50 لاکھ ہے، 30 لاکھ ہے، 25 لاکھ ہے، کہدا 10 لاکھ تے ایتھے کئیاں دیاں کلیاں تے 12 مجھاں نے، کہدیاں 6 مجھاں، کہدے 4 5 نے، کہدے 6 مجھاں، کہدے 2 مجھاں نے، کہدے 1 مجھ، کہدیاں بکریاں کلے تے انہاں دی قربانیاں دے بچے بکرے چھترے ویکھو نا، ہاتھ لائیے نا تے او بکرا تھلے بہ جاندا۔ میرا ایک بیلی ہے تو میں کہا کنیاں مجھاں نے، کہدا جی 12 25 کو مجھاں ہیں، تو میں کہا قربانی نہیں کردہ لے کے، کہدا پالی نہیں جاندی، تو میں کہا مر جیاں کستوری کھان لینا بھی آج جڑے تو بکرے چھترے رکھے نے، آج تو آج قربانی دا نہیں پال سکدا، مجھاں نو پال سکدا۔ اب پنڈاں والیاں نو تے اللہ نے پھڑ لینا نا، اسے بلے بیج دراؤ نا بھی جڑی کھرلی تے 3 مجھاں بجیاں سی، ایک قربانی دا لیلا نہیں بن سکدا، ایک قربانی دا بچہ نہیں سی بن سکدا۔ اور چلے ہو پولیس رات تو انہاں تانوں بہا کے نگاونا ہے، تے جنہ تہاڈے کول ٹھگیاں تے گناواں دا بھار ہے، انہیں تے تانوں وچ کار سٹنا لے جا کے، تے چنگا بچہ پالو، چنگا بکرا پالو، چنگا ویڑا پالو، چنگا ہاں جی چنگا اونٹ پالو۔ میں اگلے دن اونٹاں دا ریٹ لا کے انہیں کہا 25 لاکھ، میں کہا 12 لاکھ لینا ہی، وہاں دا مولوی ہے میں عید ویکھنی، میں ویکھی جا، انہیں کہا جی 18 لاکھ بکریاں دا 12 دا، میں کہا بھائی میں 12 لاکھ دینا ہی لینا ہی، انہیں کہا نہیں، ایک نبی پاک دا نام لکھیا سی گان دے اتے لفظ محمد، میں کہا بھائی یہ دا میں ریٹ نہیں لانا کیونکہ اس نام دی قیمت ہی کوئی نہیں۔ میں کہا اللہ کرے تیرا کروڑ دا وکے، 2 دا وکے، 3 دا وکے، میں تے بھائی اس قابل ہی نہیں کہ میں اتنا اللہ پاک دی قدرت دا مظہر ویکھو نا کہ لفظ محمد لکھیا، میں اپنی ویڈیو بنائی ہو دیتے۔ پھر میں ریٹ لایا جناب والا بچے دا، 2 بچے، انہیں کہی 20 لاکھ، انہوں میں 11.5 لاکھ روپیہ لاتا، 12 لاکھ لاتا، نہیں بنے، ویٹ بڑے نے۔ ایک میں بچے دا ریٹ پوچھیا، انہیں کہا 1.5 کروڑ روپیہ، تے قسمت والے 1.5 کروڑ دا بھی چلے جان گے، تے کئی میں ویکھیا زمیندار لسی جی قربانی دے، ہن تو فریجاں نو ٹاکی شاکی مارن دے۔ قسمیں غریب بندہ ہوے جڑا گوشت منگن نہ جائے، آ جڑے منگن چلے جاندے وہ کدے غریب نے، آ بالاں نے جیباں بھریاں۔ اور جنہیں تسی بیٹھے جے گل سمجھاؤن لگا ہے، جڑا گلی چ گوشت منگن چلے جے وہ غریب نہیں گا، غریب تے ہوئے جنہیں کسے کر منگن بھی نہیں جانا تے کسے کے ہاتھ بھی نہیں کرنا، انہوں لب کے گوشت بچاؤ تے پھر قربانی ہے۔ سفید پوش دا کار لبو، اور کئی ایڈے امترے نے اللہ معاف کرے ساس نو پوری لات کل دیں دینے تے گریباں کر 2-3 بوٹیاں کل دیں، قسمیں کرنا رشتیاں نو پورا کیوں جی چوری صاحب ہیں جی۔ قربانی او دی ہے، توجہ میرے وال کریا، قربانی او دی ہے جڑا بندہ جناب قربانی دے گوشت نو اپنے گھر چ تقسیم کرے، 1-2 ڈنگاں دا رکھے تے باقی لوکاں نوں ونڈے۔ وہ کادی قربانی ہے کہ مرم بھی لنگ جانتے آندے جی مولوی جی کنی دیر کھانا چاہیے، میں جنی دیر تسی مار نہ جاؤ کھاندی رہا جی۔ وہ خدا دا نا سال بعد قربانی آندی ہے، جدے گھر کلو کلو گوشت کلو تاکہ وہ ہانڈی پکائے، جدے گھر کلو کوشش کرو سویرے سویر کلو قربانی کر کے، قربانی اپنے ہاتھ نہ چھری پھیرو۔ اے جی مینوں ڈر لگدا، کدا ڈر لگدا؟ لوکاں نوں دکان تے بیٹھ کے چھری پھیرنا ادو ڈر نہیں لگدا؟ کنے بندے وعدہ کر دینے کہ اسی غریباں گھر لب کے سفید پوشاں دے گھر روٹی پھیلاں گے، گوشت کلاں گے تاکہ انہاں دے گھر ٹائم نہ قربانی دا گوشت پہنچ جائے۔ ہاں انشاءاللہ چوری خلیل صاحب بھی اور دوست احباب بھی شکیل ہے، میں پھر کٹھے کرنے پینے تو کافی پڑھا دیا۔
ہاں بس ٹھیک ہو گیا چل لے چوری میری مانتی تیرے کو آج جنہ مجمع بیٹھا نا تسی جو میرا یار ہے نا اس ویلہ یاران تے مان ہوں دا انہیں کہا لاؤ جناب اللہ دی قسمیں اینو کہہ دینے محبت اور میں شیر پڑھاں گا ویر ویران دے دردی ہوں دے ویر ویران دیاں باواں اوہ باپ سران دے تاج محمد ماواں ٹھنیاں چھاواں اوہ کلا ہاتھ تو پنی ساگدہ تے سجا کھبے نو توندہ او یارا باج محمد بخشا کون کسے نو روندہ اور جنہیں یار آئے جے میں جملہ کہاں گا نیچان دی اشنائی کولو تے فیض کسے نہ پایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھا زہمایا اللہ سے دعا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین واللہ درد دل سے دعا مانگنی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان اللہم ارحمنا فإنک خیر الراحمین اللہ تیرے حبیب نے فرمایا کہ باپ کی دعا اللہ رد نہیں کرتا میرے بھائی بزرگ خلیل احمد سنگھیڑا صاحب اپنے بیٹے کے لیے سعید کے لیے یہ ہوتے ہیں ماں باپ آخری سانس تک بھی بچوں کو سوچ اللہ میرے بھائی سعید کو نیک صالح اولاد عطا فرما اللہ ان کی زندگی میں یہ اپنے پوتے کو پوتی کو کھلا کے دنیا سے جائیں اللہ سعید دے ویڑے وچ رونق لا دے اے نیانو دینا ہے تیرے دربار چ کمیاں کا دیا تو میرے بے نیاز ربا میری بہن کو بھی پتر نہیں ایک میری بہن دی جنہیں سانو کھلایا اسی نکے نکے صاحب وہ دیکھو بھی اولاد نہیں ایک کلتیاں ہی اللہ سب نو پتر عطا فرما میرے بھائی سعید دے ویڑے چے ابو کہن والا پیج دے عید منگن والا پیج دے جیب پھولن والا پیج دے اللہ میرے بھائی کی جتنے عزیز بھائی شکیل صاحب عقیل صاحب سعید صاحب اللہ ان سب کے جتنے عزیز دنیا سے چلے گئے والدہ سمیت قبر کو جنت کا باغ بنا چوری خلیل احمد سنگھیڑا صاحب نے اپنی عالیہ نو مرن تو بعد بھی یاد رکھے آئے اللہ اس بندی نے انہیں زندگی گزاری انہیں قبر جنت کا باغ بنا انہوں نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما میرے بھائی چوری ارشد صاحب کے والد صاحب سمیت انہوں نے ایک بھائی سن بڑے نیک جس بندے دی میں بھی قدر کرنا اینا نیک بندہ میں فیصلہ بات چنی ویکے اللہ تیری توحید نہ اس کو بڑا پیار اللہ اس کو جنت الفردوس عطا فرما میرے مولا جن کی قبروں کے نشان مٹ گئے دعا کرنے والا کوئی نہ رہا تم کو بھی معاف فرما اللہ یہ جتنے پنجاب پولیس کے شہداء پاک فوج کے شہداء یہ جتنے ادارے آئی ایس آئی ایف آئی اے آئی بی رینجر سپیشل برانچ 1122 ٹریفک وارڈن عدلیہ سینٹ قومی اسمبلی ایس پی یو پی آر یو ڈولفن پنجاب پولیس پیرامیڈیکل سٹاف نرسز ڈاکٹر محکمہ ہائر ایجوکیشن اساتذہ اکرام عدلیہ بلدیہ لیڈ فورس سی ٹی ڈی یہ جتنے گریزن یہ جتنے پاکستان کے ادارے ایم آئی ملٹری انٹیلیجنس میرے مولا آئی بی انٹیلیجنس بیورو یہ جناب آئی ایس آئی پاکستان کے ادارے پنجاب پولیس اللہ ان کی حفاظت فرما ملک پاکستان کی حفاظت فرما اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہم لا تحرمنا اجرہ ولا تفتنا بعدہ اے اللہ میرے بھائی شکیل صاحب کی والدہ کو جنت کا حقدار بنا دے اللہ اس کی قبر کو عد نظر تک وسیع فرما دے اللہ میرے بابا سمیت جن کے ماں باپ دنیا سے چلے گئے سب کو معاف فرما دے اللہ جو بیمار ہیں شفاء کاملہ عطا فرما دے اللہ جو بے روزگار ہے روزگار عطا فرما اللہ جن کے گھروں میں سلوک نہیں سلوک اتفاق عطا فرما جادوگروں کے جادو سے محفوظ فرما
حاسدین کے اثر سے محفوظ فرما، اس محفل پاک کو اپنی بارگاہ میں قبول فرما، پوری بستی پہ اپنی رحمت کا نزول فرما، پوری بستی پہ اپنی کرم کا نزول فرما۔ یہ جو نوجوان بیٹھے ہیں ان کو کوئی نوکری نہ ملے، اللہ میں ان کے لیے دعا کرتا ہوں کوئی کسی محکمے میں ان کو نوکری نہ ملے، اللہ ان کو اپنا روزگار عطا فرما، اللہ ان کو اپنا کاروبار عطا فرما، صبح مرضی سے اٹھیں مرضی سے سوئیں، اللہ ان کو اپنا روزگار عطا فرما۔ اے میرے لاجپال مالک، یہ میرے بھائی ساؤنڈ والے بڑا اچھا ساؤنڈ چلایا، رزق حلال میں برکت فرما۔ اللہ میرے بھائی چودھری صاحب کے بیٹے حافظ احتشام الحق، دل سے دعا نکلتی ہے کہ اتنی بڑی فیکٹری چلا رہا ہے پھر بھی قرآن یاد رکھتا ہے، حفظ کیا ہے، اللہ اس کو قرآن یاد رکھنے کی اور زیادہ توفیق عطا فرما۔ میرے بھائی ارسلان کی سوانی میں برکت فرما، اللہ بھائی شکیل کے بچے بھائی سعید کو بیٹے عطا فرما، بھائی عقیل اللہ ان کے خاندان میں اپنی رحمت کا نزول فرما، جو کرسیوں پہ نیچے کھڑے اللہ ان سب کی نیک تمنائیں پوری فرما، ملک پاکستان کی حفاظت فرما۔ اے میرے مولا کریم اپنے محبوب کا سچا پیار نصیب فرما۔ اللہ جو نشہر امریکہ میں بیٹیاں اپنے ماں باپ کے ہاتھ سے قتل ہو گئی، اے اللہ ان بیٹیوں کی دنیاوی غلطیوں سے درگزر فرما اور ان کو جنتوں کا حقدار بنا۔ مالک میں نے دیکھی نہیں ہے مگر ایسے ہی رو رہا ہوں جیسے وہ میری یہ بیٹیاں تھی، اللہ ایسی بیٹیاں جن کو ماں باپ معاشرے میں ذلیل کر دے، برادری میں، اے میرے لاجپال مالک سب کی عزتوں کو محفوظ فرما، سب کی عزتوں کو محفوظ فرما، اللہ عزت کی موت عطا فرما، اللہ عزت کی موت عطا فرما، اللہ ذلت کی موت سے محفوظ فرما۔ اللہ ان بیٹیوں کے لیے رو رہا ہوں، دنیا تو نہیں دیکھ سکی، جوانی قبروں میں چلے گئے، اللہ ان کی قبروں کو جنت کے لباس عطا فرما۔ میرے لاجپال مالک جہاں جہاں بھی دنیا میں ظلم ہو رہا اللہ ظالموں کو نیست و نبود فرما۔ اللہم انصر المجاہدین فی فلسطین، اللہم انصر المجاہدین فی غزہ، اللہم انصر المجاہدین فی کشمیر، اللہ کشمیری مظلوموں کی مدد فرما، فلسطینی مظلوموں کی مدد فرما۔ غزہ کی عوام لٹ گئی، 4 لاکھ بندہ شہید ہو گیا، امت کے کان پہ جون تک نہ رنگی۔ اللہ اسلامی حکمران اپنی ملکوں کے پیسے گلے معیشت اس کے سکے بن گئے، کلمے والی عزت رل گئی، کلمے والا رشتہ ٹوٹ گیا۔ اللہ ان حکمرانوں کو کلمے والی غیرت عطا فرما۔ اللہ فلسطین کے مظلوم بچوں کا مولا کریم اپنی رحمت سے مدد فرما، وہ بلکتی بہنوں اللہ ان کی مدد فرما۔ اللہ اماں جان کیا نام تھا اماں جی آپ کی بیوی کا نام کیا تھا؟ اللہ میرے بھائی چودھری خلیل احمد سنگیڑا صاحب کی عالیہ محترمہ